ذرا اس فکر نال ویکھی اسا کتنے جڑے ہوئے ہاں. کسے لیبارٹی جان دی لوڑ نہیں, کسے دوجے کل پچھن دی لوڑ نہیں ہے. اپنے آپ تے غور کریے. یعنی صبح پلاننگ کیے وے, رات کیویں گزرنی ہے, اگلا دن کیویں بسر ہونا ہے, سال سال دا سٹاک بھی کٹھا, بینک بیلنس بھی تکڑا, تے مومن بھی پکے. پڑوسی بھوک تو مر رہی ہے, پڑوسی رشتہ دار دی غریب دی دھی پیو تے بوجھ بن کے بیٹھی ہے. حاجی صاحب عمرے تے جا رہے ہیں. جدو ساڈا مزاج سوچ بدل جائے گی, پھر خیر تے برکت کتھوں آئے گی. پھر ایویں روندیا فرق انہا ہے میں اج مراں گا کل تو آڈا اعلان ہوئے گا. تے مومن او نہیں ہوندا جڑا لکیر دا فقیر ہوئے, کھرلی تے بننے ہوئے جانور طرح اپنے حصے دا کھا کے مکا کے ٹر جاوے. مومن ہوئے جڑا رول پلے کر دے اپنے کردار نال, غیرت نال, حمیت نال, لوگاں نو جوڑ کے آندا ہے ساڈا دین عالمگیر ہے, ساڈا نبی نبیاں دا امیر ہے, رسولاں دا سلطان ہے. جدو پہلیاں قوماں ساڈے نبی دا نام لے کے رب کولوں خیر برکت منگدیاں رہیاں نے, قرآن آکھدا ہے کہ قوماں پہلیاں آخری نبی دا نام لے کے آندیاں سن اللہم انصرنا بحق نبی آخر الزمان. اللہ آخری نبی دے صدقے سانو فتح دے دے, عزت دے دے, خوشحالی دے دے, برکت دے دے. وہ دے پہلیاں امتاں میں اساتے ڈائریکٹ نبی دی غلامی نال اور امتی جڑے